اے میرے ویر اج تینوں تے مینوں بھی چاہیے کہ اسی باوضو رہیے۔ آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ وضو دے اندر رہندا ہے باوضو رہندا ہے اسی حالت دے اندر انہوں موت آ جاندی ہے تے جناب انہوں جنت جان تو کوئی چیز نہیں روک سکدی۔ اے چھوٹا جیا عمل ہے رب العالمین نے منو تے تینو جناب کنیاں جناب سہولیات عطا کیتیاں نے۔ میں تینو اگے لے کے چلا جڑا بندہ پیشاب دے قطریاں تو پرہیز نہیں کردا، جڑا بندہ جناب جتھے دل کیتا اوتھے قضاء حاجت کرنی شروع کر دیتی ہے، اے میری کالی کملی سرکار نے منع فرمایا چرسے تے پیشاب نہیں کرنا، جناب روڑی دے اتے نہیں کرنا۔ آقا علیہ السلام نے فرمایا جتھے لوکاں دے بہن دی جگہ ایک درخت دا سایہ اوتھے جا کے نہیں کرنا۔ اے مسلمان رحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما
سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله يحب التوابين ويحب المتطهرين وقال الله تبارك وتعالى في كلام المجيد يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين وإن كنتم جنبا فاطهروا صدق اللہ العظیم. میرے مدانی دی سیرت نو اپنا لو مکھ پاویں سارے جگ کولوں پرتا لو. میرے مدانی دی سیرت نو اپنا لو میرے محمد مدنی دی کیا شان ہے جس تے نازل ہویا رب دا قرآن ہے. نام اس دے غلاماں وچ لکھوا لو میرے مدانی دی سیرت نو اپنا لو. سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اس اللہ مالک العلام واسطے کہ جیڑا پوری کائنات دا داتا گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے دستگیر علا کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا نیر بطہا زینت کعبہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے. حضرات محترم تو صحباب نو معلوم ہے کہ جس طرح کہ آج دا عظیم الشان خطبہ جمعۃ المبارک دا جو موضوع ہے جو عنوان ہے وہ ہے طہارت، جس دا تعلق انسان دے ایمان دے نال بہت زیادہ مضبوط ہے. البعیزو کہندے نے انڈے دے چھلکے نو کہ جس طرح انڈے دے چھلکا انڈے دے نال مضبوط ہے نا اسی طرح ایمان دے نال انسان دی طہارت بھی مضبوط ہے. اس طرح نال ملی ہوئی ہے. محبوب پیغمبر نے فرمایا الطہور شطر الایمان کہ صفائی ایک نصف ایمان ہے کہ جدے کولوں اج دا مسلمان بالکل دور ہے. اج دے مسلمان نو نہیں پتا کہ پاکی کی ہے پلیتی کی ہے کہ میں کس طرح اپنے آپ نو پاک کرنا ہے اپنے آپ نو میں کس طرح جناب طیب کرنا ہے. اج دی اس ملاقات اندر آج دی اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر میں تساں حباب نو طہارت دے چند مسائل تساں حباب دے گوش گزار کرانگا. میں اللہ کو دعا کرنا ہاں کہ اللہ شرع صدر فرمائے، اللہ منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. میں جو کچھ بیان کراں میرے سمیت اللہ تساں سب نو سن کے سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے. آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرے آجے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے سینہ اطہر تے اللہ نے اپنا قرآن نازل کر دیتا ہے. اللہ فرماندے نے ان اللہ یحب التوابین ویحب المتطہرین. اگے اللہ دا قرآن اعلان فرما رہا ہے, فرمایا ہے دنیا جہان دے لوگو میرا رب توبہ کرن والیاں نو پسند کردا ہے, میرا رب توبہ کرن والیاں نو پسند کردا ہے. تے جڑا بندہ طیب ہے, جڑا بندہ پاک رہندا ہے, اپنے آپ نو پلیتی دے اندر نہیں رکھدا, اپنے آپ نو پاک رکھدا ہے, او اللہ دا محبوب ترین بندہ ہے, او اللہ دا دوست ہے. اللہ اس بندے نو پسند کر دینے. آؤ میرے تے تیرے واسطے رب نے رہندی دنیا تک لئی قرآن بنا دیتا ہے. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذا قمتم الی الصلاۃ فاغسلوا وجوہکم وایدیکم الی المرافق وامسحوا برؤوسکم وارجلکم الی الکعبین. فرمایا دنیا جہان دے لوگو جدوں تواڈے وچوں کوئی بندہ نماز واسطے جائے تے وضو کر لوے تے جناب اپنے چہریاں نو دھو لوے, اپنے بازواں نو کونیاں تک دھو لوے. اللہ اکبر اللہ اکبر. تے اپنے والاں دا مسح بھی کر لوے, حتیٰ کہ آقا علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے نازل ہون والا قرآن اعلان فرما رہے ہیں وَإِن كُنتُمْ عَلَىٰ سَفَرٍ وَإِن كُنتُمْ مَرْضَىٰ أَوْ عَلَىٰ سَفَرٍ. اللہ فرماندے نے تواڈے وچوں کوئی بندہ مریض ہے یا تواڈے وچوں کوئی سفر تے جا رہا ہے, انہوں پانی میسر نہیں آ رہا, اللہ فرماندے نے ایک مٹی لے لوے, ایک ٹھیلا مٹی دا لے لوے, او دے نال تیمم کر کے وضو کر لوے تے نماز پڑھ لوے. میں رب دی نماز نو قبول کر لواں گا. اللہ سونیا وجہ کی ہے, اگر پانی بھی نہیں ملیا اللہ سونیا وضو نہ بھی کران گے تے کی ہے. فرمایا لاہور والیاں نو دس دے کہ رب العالمین نو پسند بندہ ہووے جڑا بندہ اپنے آپ نو پاک رکھدا ہے, جڑا بندہ اپنے آپ نو طاہر تے مطہر رکھدا ہے. اللہ اکبر اللہ اکبر. آؤ میں اپنی گل نو مزید اگے لے کے چلاں. میرے تے تواڈے پیر مرشد جناب محمد الرسول اللہ سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم. آقا علیہ الصلوۃ والسلام قضائے حاجت واسطے جاندے, اے جڑیاں میں گلاں جو تیرے سامنے بیان کرنیاں نے, اے میرے ویر قرآن کہہ رہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. کالی کملی والے دی جڑی زندگی ہے او تیرے تے میرے واسطے بہترین نمونہ ہے. عبداللہ دے در یتیم دی جڑی زندگی ہے او تیرے تے میرے واسطے ایک آئیڈیل ہے. آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دے چند فرامین تینوں سنان لگا وا. اللہ اکبر اللہ اکبر. سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ آقا علیہ الصلوۃ والسلام کان اذا اراد البرازا کان اذا اراد البرازا ان طلقا حتی
عطا آقا علیہ الصلوۃ والسلام جدو قضائے حاجت واسطے جاندے جدو پیشاب تے پخانہ کرن واسطے باہر نکل دے آمینہ دے لال اس جگہ دا انتخاب کریا کر دے جتھے کسے انسان دی نظر نہ پیندی عبداللہ دے در یتیم لوک کے قضائے حاجت کریا کر دے اج میں بھی گریبان دے اندر دیکھنا ہے تمہیں بھی اپنے گریبان دے اندر نظر نو دوڑانی ہے کیا میں بھی عمل کرنا کہ نہیں کردا اگر کرنا وا تے ٹھیک ہے اگر نہیں کردا تے پھر دیتے عمل کرنا شروع کر دے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ قضائے حاجت کرنی ہے تے جناب قبلہ رخ بہ کے نہیں کرنی تے جناب تین مٹی دے ٹھیلیاں دے نال کرنی ہے اللہ اکبر اللہ اکبر تسی کہنا اج تے عجیب ہی گلاں ہو رہیاں نے لیکن میرے ویر دین اے میں نہیں تینوں دسنا اگر علماء نے نہیں دسنا تے کنے دسنا ہے آؤ ذرا آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی اس حدیث تے غور کرو ذرا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے انما انا لکم بمنزلۃ الولد اعلمکم فاذا اتا احدکم آقا فرماندے نے میں تواڈے واسطے انجیاں جویں باپ اپنی اولاد واسطے ہوندا ہے جویں باپ اپنی اولاد دی اچھی تربیت کردا ہے اولاد دی جناب اچھی طرح پرورش کردا ہے چنگی ماڑی جگہ تو چنگی ماڑی تھاں تے جان تو روکدا ہے اونوں منع کردا ہے اے تیرے واسطے ٹھیک ہے اے تیرے واسطے غلط ہے اسی طرح ہی میں ایک والد دی خاصیت بھی اپنی امت تے رکھنا وا کہ میں جناب تانوں روکاں اس گل تو آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے نمبر ایک گل اے کہ جدوں بھی قضائے حاجت کرنی ہے تے لوک کے کرنی ہے تے قبلہ رخ وال منہ کر کے نہیں کرنی اللہ اکبر اللہ اکبر قبلے رخ دی مخالف سمت تیرے ہونیاں چاہیدیاں نے جگہ جتھے تو جا کے جناب قضائے حاجت نو کرنا ہے آقا فرماندے نے تے جناب تین ٹھیلے مٹی دے نال کرنی ہے اج میں بھی ذرا غور کراں تمہیں غور کر ذرا کہ جناب اسی کنا کوے دے تے عمل کرنے اسی تے سڑک تے جاندے راہ دے اندر ہی جناب پیشاب آ گیا تے کرنا شروع کر دیتا ہے کوئی طہارت دا خیال نہیں کیتا کوئی جناب بچے نہیں پیشاب دے قطریاں تو پرہیز نہیں کیتا پیشاب دے چھٹیاں تو پرہیز نہیں کیتا اللہ اکبر اللہ اکبر میں تینوں اگے جا کے دساں گا جڑا بندہ پیشاب دے قطریاں تو پرہیز نہیں کردا اللہ رب العالمین نے او دے واسطے کی وعید سنا دیتی ہے آمینہ دلال علیہ الصلوۃ والسلام نے انہاں واسطے کی اعلان کر دیتا ہے فرمایا اعلمکم فاذا اتا احدکم الغائط فلا يستقبل القبلۃ ولا يستدبرها ولا يستتبها آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ولا يستتب بیمینہ وکان یأمر بثلاثۃ احجار وینہی عن الروث والرمۃ فرمایا قبلہ رخ نو کبہ کے جناب قضائے حاجت نہیں کرنی تے اپنے کھبے ہاتھ دے نال جناب تسی استنجا کرنا ہے سجے ہاتھ نو استعمال نہیں کرنا اگر میرے رب نے تینوں ایک ہاتھ نہیں دیتا بامرے مجبوری ایک الگ موضوع ہے اگر رب نے دونوں ہاتھ عطا کیتے نے تے کھبے دا استعمال کرنا ہے دائیں ہاتھ دا استعمال نہیں کرنا بائیں ہاتھ دا استعمال کرنا ہے فرمایا تین ٹھیلے مٹی دے لے کے کرنا ہے جتھے تیرے کول پانی موجود نہیں اگر پانی میسر ہے تے مٹی دے ٹھیلیاں دی کوئی ضرورت نہیں اگر پانی موجود نہیں پھر تین مٹی دے ٹھیلے لے لینے نے واہ کملی والیا سونیا محبوبا ہر چیز تو
اپنی امت نو کھول کھول کے بیان کر دیتی ہے۔ آقا فرماندے نے وَيَنْهَا عَنِ الرَّوْسِ وَالرِّمَّةِ، دو چیزاں دے نال تسی استنجا نہیں کرنا، ایک جناب گوبر دے نال، ایک ہڈی دے نال۔ کنیاں چیزاں نال؟ دو، ایک ہڈی دے گوبر دے نال، باقی مٹی دے تیناں ٹھیلیاں دے نال کرنا ہے۔ تے آقا علیہ السلام نا جدو قضاء حاجت کریا کر دے سننا تے آپس دے اندر گلاں بھی نہیں سن کر دے۔ ساڑھے اندر بڑیاں کتائیاں موجود نے، کئی بندے بات چ بہ کے موبائل چلا رہے نے، گلاں کر دے نے، یہ بالکل غلط ہے۔ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا ہے کہ جدوں بندہ اپنے تہبند نو اتار لیندا ہے، قضاء حاجت واسطے بیٹھ جاندا ہے، دو بندے بیٹھ گئے نے تے آپس دے اندر بہ کے گلاں بھی کردے نے، فرمایا اللہ تعالیٰ اس بندے تے ناراض ہو جاندا ہے۔ کس بندے تے؟ کہ جڑے بات دے اندر بہ کے گلاں کردے نے۔ دعا کرو اللہ تعالیٰ سب نو ہدایت نصیب فرمائے۔ آمینہ دے لال علیہ السلام نے تے ایک قضاء حاجت دے دوران سلام دا بھی جواب نہیں دیتا۔ کتھے لکھیا ہے؟ آؤ ذرا سنن نبی داؤد دے اندر اللہ رب العالمین دے پاک پیغمبر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سنن نبی داؤد دے اندر حدیث نمبر 17 ہے، گھر جا کے مطالعہ کر لئی۔ آقا علیہ السلام دے ایک صحابی نے ان المہاجر ابن کنزف انہو اتى النبی صلی اللہ علیہ وسلم وَهُوَ يَبُولُ فَسَلِّمَ عَلَيْهِ فَلَمْ يَرُدَّ حَتَّى تَوَزَّعَ ثُمَّ اعْتَذَرَ۔ آقا علیہ السلام دے کے صحابی آئے نے، کالی کملی والی سرکار قضاء حاجت بے کر دینے، میرے آقا مصروف نے کہ جناب پیشاب کر رہے نے، ادھروں ایک صحابی آن والا آیا ہے، انہیں آگے آقا دنال سلام لئیے، السلام علیکم ورحمت اللہ۔ میرے آقا نے جواب نہیں دیتا، اس صحابی نے پھر سلام لئیے، السلام علیکم ورحمت اللہ۔ میری سرکار نے جواب نہیں دیتا، انہیں پھر کیا تیسری دفعہ السلام علیکم ورحمت اللہ۔ میرے آقا خاموش نے۔ آقا علیہ السلام جدو فارغ ہوئے فقال انی کریہت ان اذکر اللہ عز و جل الا علی طہر او علی طہارت۔ آقا فرماندے نے اوے میرے صحابی تو میرے نال سلام لئیے، میں تینوں جواب نہیں دیتا، تو میرے نال سلام لئیے، میں تینوں جواب نہیں دیتا، میں قضاء حاجت دے اندر مصروف سا، میرا دل نہیں کردا کہ میں ناپاکی دی حالت دے اندر اللہ دا ذکر کراں۔ فرمایا الا علی طہر او علی طہارت، میرا دل کردا میں پاک ہو کے پھر سلام لواں۔ اوے میرے ویر اج تینوں تے مینوں بھی چاہیے کہ اسی باوضو رہیے۔ آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ وضو دے اندر رہندا ہے، باوضو رہندا ہے، اسی حالت دے اندر انہوں موت آ جاندی ہے تے جناب انہوں جنت جان تو کوئی چیز نہیں روک سکدی۔ اے چھوٹا جیا عمل ہے، رب العالمین نے منو تے تینو جناب کنیاں جناب سہولیات عطا کیتیاں نے۔ میں تینو اگے لے کے چلا، جڑا بندہ پیشاب دے قطریاں تو پرہیز نہیں کردا، جڑا بندہ جناب جتھے دل کیتا اوتھے قضاء حاجت کرنی شروع کر دیتی ہے، اے میری کالی کملی
والی سرکار نے منع فرمایا ہے، فرمایا چرسے تے پیشاب نہیں کرنا، جناب روڑی دے اتے نہیں کرنا۔ آقا علیہ السلام نے فرمایا جتھے لوکاں دے بہن دی جگہ ایک درخت دا سایہ ہے اوتھے جا کے نہیں کرنا۔ اوے مسلمان جڑی میں تینوں حدیث سنان لگا واں اے بڑی ایمان والی ہے تے تمہیں ذرا غور کرنا تے میں بھی غور کرنا ہے۔ آقا علیہ السلام اپنے یاراں دے نال ایک سفر تے جا رہے نے۔ آقا علیہ السلام نے جناب جاندیاں جاندیاں ایک قبرستان دے اندروں گزر ہویا۔ آقا فرماندے نے اے دو قبراں والیاں نو عذاب ہو رہا ہے۔ کی فرمایا؟ دو قبراں والیاں نو عذاب ہو رہا ہے۔ صحابی کہنے لگے محبوب سونے دی وجہ کی ہے؟ اللہ دے نبی دو قبراں والے نو عذاب کیوں ہو رہا ہے؟ آقا فرماندے نے انج جناب ایک کھجور دی ٹہنی لے کے آؤ۔ میری کالی کملی والی سرکار نے کھجور دی ایک ٹہنی پکڑی ہے، او دے درمیان چ دو ٹکڑے کیتے نے، ایک اس قبر تے لگا دیتی ہے، ایک اس قبر تے لگا دیتی ہے۔ آقا فرماندے نے اللہ دے گھر دی امید ہے کہ جنی دیر تک جناب ٹہنیاں سکن گیاں انی دیر تک اللہ انہاں دے عذاب نو ہلکا کر دوے گا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ صحابی بیان کر دینے اللہ دے نبی جی کی وجہ انہاں دو قبراں والیاں نو عذاب کیوں دیتا جا رہا ہے؟ فرمایا اے میرے صحابیو اے کوئی بہتے کبیرہ گناہ نہیں کریا کر دے، ایڈے وڈے گناہاں دی وجہ نال وی انہاں نو کوئی عذاب نہیں دیتا جا رہا۔ ایک کو بندہ ہے جڑا پیشاب دے چھینٹیاں تو پرہیز نہیں سی کریا کردا، دوجا او بندہ ہے جڑا چگلی کریا کردا سی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ایک گلاں بڑیاں تلخ نے لیکن میرے ویر تینوں سوچنا پوے گا اج میرا تے تیرا حال کی ہے۔ انج سفر تے جا رہے ہیں جتھے دل کیتا رک گئے تے پیشاب کر لیا، نہ طہارت دا خیال کیتا ہے نہ اپنے کپڑیاں نو پاک رکھن دا سوچے ہے۔ اے جناب اپنی تم من مانیاں کیتیاں نے کہ تیرے کپڑیاں دے اتے کوئی پیشاب دا چھٹا تے نہیں گر گیا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بنی اسرائیل دے لوگ لوک کے قضاء حاجت کریا کر دے سن کہ جتھے انہاں دے جسم دے اتے پیشاب دے چھٹے ڈگ پیندے اپنے جسمانوں انہی جگہ تو کٹ دیندے، کیونکہ آقا فرماندے نے پیشاب دے قطرے جتھے ڈگ پے ہو عیسیٰ جہنم دے اندر جائے گا۔ اے میرے ویر یہ طہارت کوئی ایڈا چھوٹا جیا مسئلہ نہیں۔ الطہور شطر الایمان، میرا تے تیرا ادھا ایمان ہے، میرا تے تیرا نصفی ایمان ہے۔ میرے آقا فرماندے نے ایک او بندہ ہے جڑا پیشاب دے چھینٹیاں تو پرہیز نہیں سی کریا کردا، دوسرا او بندہ ہے جڑا اپنے پرا دی عدم موجودگی دے اندر او دیاں چگلیاں کریا کردا سی۔ ایتھے بیٹھا تے او دی چگلی، اوتھے بیٹھا تے او دی چگلی، جناب دکان تے بیٹھا تے چگلیاں، فلاں جگہ تے بیٹھا تے رشتہ داراں تے عزیز و اقارب دیاں چگلیاں۔ اے میرے ویر انج نہ کریا کر۔ ہاں میں تینوں چھوٹی جئی مثال دے دیاں، میرا موضوع تے نہیں دل کردا تیری صلاح کر جاواں۔ ایک میں ویکھ رہا چھوٹے جے کلپ دے اندر ایک بیٹا ہے، باپ دے دو بیٹے نے، وڈے پتر نے چھوٹے دی شکایت لائی اپنے باپ نو۔ اللہ اکبر، اللہ اکبر۔ چھوٹا بیٹا موجود نہیں، وڈے نے آ کے باپ نو شکایت لائی ہے، ابو میرا بھائی انج کردا فلاں کم کردا۔ باپ گیا ہے جناب فریج دا دروازہ کھولیا، اندروں گوشت رکھ کے لے کے آیا، آندا میرے پتر اینو کھا لے، اینو کھا لے۔ کہن لگا ابو جی کنج دیاں گلاں کر دیو، ایک کچا گوشت میں کیویں کھا لواں؟
बाप कहन लगा मेरे पुत्रा तू मैनू अपने भरा दी गल दसी है चुगली कीती है ते काली कमली वाली सरकार ने फरमाया जड़ा बंदा किसे भरा मुसलमान दी चुगली करदा वो इंज ही है जिवें अपने मुर्दा भरा दा गोश्त खा रहा है। साडे अंदर एक गल पाई जाती है कि नहीं? मैं अल्लाह को दुआ करना हाँ कि अल्लाह सानू इंज दियां कमियां कुताइयां को अल्लाह महफूज फरमाए कि अल्लाह सानू भी चुगल खोरी तू महफूज फरमाए ते मेरा अल्लाह सानू भी पिशाब दे छींटियां तो बचन दी तौफीक अता फरमा। एवें ना ट्राली दे टायर नाल ही बह के सुकून ना जिथे दिल कीता ते पिशाब कर लिया। परहेज करना है, जिथे दिल कीता उथे नहीं बहना क्योंकि दीन ने जिथे इजाजत दी उथे ही बहना है। कुरान आंदा कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहब्बुकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम कि तेरे गुनाह उदों ही माफ होणगे कि जदों तू पैगंबर दे कदमां दे निशानात दे पीछे चलेगा, जदों तू पैगंबर दे कदमां दी पैरवी करेगा तो पैरवी तां ही होएगी जे पैगंबर दी सुन्नत ते अमल होएगा। ते अमल किस तरह होएगा? सुन के ते अमल करना है। एक कान रब ने दिते ने, एक सुनन लई ते दूजा कढ़न वास्ते नहीं। एक जो सुनिया ते दूसरे जो कढ़ दिता, एदा ये मकसद नहीं। अगर अल्लाह ताला ने तेनू फहमो फरासत दिता है, अकल दिती है, शाऊर दिता है, तो फिर मेरे वीर पिशाब दे छींटियां तू कतरियां तू तेनू परहेज करना पवेगा। अल्लाह ताला अगर नहीं करेगा वही तेनू सुना दी है कि आका अलैहिस्सलातु वस्सलाम ने ये दो कबरां वालियां दी गल दसी है। इन्हां दे कोई वड्डे गुनाह नहीं कि जनाब इन्हां नू अज़ाब दिता जा रहा है। एक बंदा पिशाब दे कतरियां तू परहेज नहीं करदा, दूसरा बंदा होवे जड़ा बंदा चुगलखोर है। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। आका अलैहिस्सलातु वस्सलाम दे इंज एक सहाबी बयान करते ने, मेरे आका नू आके सवाल करते ने, ऐ मेरे आ सोनिया महबूबा, ऐ कमली वाले आ सोनिया महबूबा, तुसी जड़ी अपनी उम्मत वेखी नहीं, मेरे आ सोनिया महबूबा कल कयामत दा दिन होएगा किवें पहचान लवोगे? सैयदना अब्दुल्ला बयान करते ने कि अल्लाह दे रसूल नू सवाल कीता, काला कुल तू या रसूल अल्लाही सल्लल्लाहु अलैहि वसल्लम कैफा तारिफ मन लम तरक मिन उम्मतिका। सोनिया जड़ी उम्मत तुसा वेखी नहीं ओ उम्मत नू किवें पहचान लवोगे? ओए मैं इत्थे तेरी नफी कर दिया, तू आना नबील में गैब जानदा। इत्थे आमिना दे लाल नू सहाबी ने सवाल कीता, फिर पैगंबर कहंदा मैं इल्मे गैब जानना वा, मैनू सारियां दा पता है। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, ऐ मेरे सहाबी कालहुम गुर्रुन, कालहुम गुर्रुन, फरमाया कल क़यामत दा दिन होएगा, ऐ मेरे सहाबी कालहुम गुर्रुन मुहज्जलूना। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। इंज जनाब एक कौम आएगी, एक उम्मत आएगी जिन्ना दे वुजू वाले आजाद चमक रहे होणगे, जिन्ना दे जनाब पैरां तू लैके ते अड्डियां तक चमक रहियां होणगियां, हत्थां तू लैके ते कोणियां तक जिस्म चमक रहे होणगे। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। है तेरे चेहरे इंज लाटां पे मार रहे होणगे, नूर दियां लाटां वज रहियां होणगियां। ये तेरे वुजू वाले आजाद तां ही चमकणगे जे तू मस्जिद दे अंदर 5 वक्त
بتائیں گا تیرے وضو والے عزاتاں چمکن گے تے تم مسجد نال دل نو لا لیا تیرے وضو والے عزاتاں چمکن گے جے تو آپ بھی 5 وقت دا پکا نمازی ہے تے اپنی اولاد نو بھی جناب تو 5 وقت دا نمازی بنایا اللہ اکبر اللہ اکبر کالہم غرن محجلون بلکن اللہ اکبر من آثار الوضو انہاں دے وضو والے عزات چمک رہے ہون گے اللہ میں قربان جاواں مینوں ایک صحیح البخاری دی حدیث میرے ذہن دے اندر آ رہی ہے صحابی بیان کر دینے کہ سیدنا ابو ہریرہ سب کہہ دیو رضی اللہ تعالیٰ مدرسہ نبوت دے پہلے شیخ الحدیث نے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے جدو ابو ہریرہ وضو کر دے اپنے ہتھاں نو دھوندے کلی کر دے نک دے اندر پانی چڑھان دے اپنے چہرے نو دھوندے داڑھی دا خلال کر دے اپنے بازو دھوندے تے کونیاں تو اتے تک کیونکہ جتھے تک وضو دا پانی لگے گا اونے تیرے جسم دے عزات چمکن گے فرمایا اپنے پیر دھوندے سن تے پنڈلیاں تک اللہ اکبر تے ساڑی کی حالت ہے جماعت کھڑی ہے اسی جلدی جلدی آئے ہاں نہ وضو کرن تو پہلا بسم اللہ پڑھی ہے فٹافٹ آکے ٹوٹی کھولی ہے تے جناب وضو پورا بھی نہیں کیتا تے دوڑ کے آکے جماعت دینا رل گئے ہیں محبوب پیغمبر نے فرمایا اگر تو لیٹ ہو گئے ہیں جماعت کھڑی ہو گئی ہے تے دوڑ کے آؤں تو کالی کملی والے نے منع فرمایا سکون دینا لا تے آگے اچھی طرح اپنے وضو نو بناؤ وضو کر کے پھر آگے جماعت دے نال تو رل آقا علیہ السلام نے فرمایا کہ انہاں واسطے لعنت اللہ تعالیٰ دی جڑے بندے 2 جگہ تے جا کے پیشاب کر دے نے وہ کیڑیاں 2 جگہ نے آؤ ذرا کالی کملی والے دی زبانی سن لو میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا 2 بندے ایسے نے انہاں تے اللہ دی لعنت کہ ایک وہ بندہ ہے جڑا جناب آن جان والے رستے تے لوگاں دے پیشاب کردا ہے دوسرے اس بندے تے لعنت جڑا بندہ کسے سائے والی جگہ تے پیشاب کردا ہے جناب ایک پنڈ دا ایک بوٹا ہے ایک چونک ہے اوتھے لوگ آ کے بیٹھ دینے اس درخت تو جناب فائدہ اٹھان دینے اس درخت دی چھاؤں تو استعمال کر دینے او دے تھلے جڑا بندہ پیشاب کردا ہے او دے اتے اللہ دی لعنت ہے دوسرا او بندہ ہے کہ جڑا بندہ چرستے دے اندر پیشاب کرے گا او دیتے بھی رب دی لعنت اللہ اکبر آقا علیہ السلام تے جناب انج ڈال کوئی لب دے پھر پیشاب کریا کر دے آقا علیہ السلام ایک سفر تے جا رہے نے آمینہ دلال علیہ السلام نے جناب قضائے حاجت آقا نے قضائے حاجت کرنی ہے میری سرکار نو انج چٹیل میدان کوئی آڑ نظر نہیں آ رہی کوئی جناب ٹیلا نظر نہیں آ رہا آقا علیہ السلام نے ویکھیا ایک میدان دی اس جناب نکرتے درخت ایک ایس نکرتے درخت انج جناب میری سرکار نے بعض مفسرین نے لکھیا ہے کہ انج صحابی گئے نے تے درخت نو جا کے کہا اوے درخت تینو اللہ دے رسول بلا رہے نے بعض مفسرین نے لکھیا ہے کہ اللہ دے نبی نے انج درخت نو پکڑیا تے درخت زمین چیردہ ہویا آ گیا ہے انج 2 درخت آپس دے اندر نال ملے نے آقا علیہ السلام قضائے حاجت تو فارغ ہوئے نے قضائے حاجت کیتی ہے درختاں نو حکم دے دیتا ہے درختوں والا اپنی جگہ تے چلا گیا ہے دوسرا اپنی جگہ تے چلا گیا ہے یہ دے نالی جامع ترمذی دی ایک صحیح حدیث
بھی سنا دیواں آقا علیہ الصلوۃ والسلام باہر نکل دے قضائے حاجت واسطے نکل دے انج اپنے اگے کوئی آڑ رکھ لیندے تے صحابی کہندے نے اللہ دے نبی جی تسی عورتاں وانگنا لک کے پیشاب کریا کر دیو میرے آقا فرماندے نے اوے میرے صحابیو تانوں نہیں پتا کہ کالی کملی والے رب العالمین نے فرمایا کہ جڑا بندہ پیشاب دے قطریاں تو پرہیز کردا ہے جڑا بندہ ساریاں تو لک کے قضائے حاجت کردا ہے ان اللہ یحب التوابین ویحب المتطہرین میرے رب نو بندہ او زیادہ محبوب ہے میرے رب نو بندہ زیادہ پسند ہے اللہ اکبر اللہ اکبر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جویں بندہ صدقہ کردا ہے مال چوری دا یا خیانت دا کسے بندے نے امانت رکھی ہے تے او دے اندروں خیانت کر کے اللہ دی راہ تے صدقہ کر دیتا ہے جویں اے صدقہ اللہ دے دربار دے اندر قابل قبول نہیں اسی طرح ہی اگر تیری طہارت مکمل نہیں تے تیری نماز بھی رب دے دربار دے اندر قبول نہیں جویں بندہ صدقہ کردا ہے اگر صدقہ تیرا حرام مال دا ہے تے اللہ دے دربار دے اندر مچھر دے پر دے برابر بھی مول نہیں پینا اسی طرح ہی اگر تیری طہارت مکمل نہیں وضو ٹھیک نہیں کیتا استنجا تو صحیح نہیں کیتا پیشاب دے قطریاں تو چھٹیاں تو پرہیز نہیں کیتا تو نماز پڑھن واسطے آگے اللہ دے دربار دے اندر تے رب دے دربار دے اندر تیری نماز دا مول بھی مچھر دے پر دے برابر نہیں پینا آؤ ذرا غور کرو ذرا آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی بیان کر دینے سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ نے اس حدیث دے راوی نے فرمایا جڑے بندہ وضو کردا ہے من توضا اللہ اکبر یقول لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین فرمایا جڑا بندہ وضو کردا ہے تے وضو کر کے کلمات پڑھ لیندا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ کوئی الہ نہیں مگر اللہ وہ وحدہ لا شریک ہے اللہ اکبر تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے تے دے رسول نے جڑے بندے نے وضو کیتا ہے انہیں یہ دعا پڑھ لے یہ کلمے پڑھ لینے فرمایا اللہ رب العالمین او دے واسطے جنت دے 8 دروازے کھول دیندا ہے آؤ دے نالی سیدنا عمر رضی اللہ تعالیٰ دی حدیث میں لائیے سیدنا عمر رضی اللہ تعالیٰ بیان کر دینے جڑے بندے نے وضو کیتا ہے وضو کر کے اچھی طرح وضو کیتا ہے اپنے ہتھاں نو دھوتا ہے پھر جناب کولی کیتی ہے پھر نک دے اندر پانی نو چڑھایا ہے پھر اپنے چہرے نو دھو لیا ہے پھر سر دا مسا کیتا ہے پھر اپنے پیراں نو ٹخنیاں تک دھو لیا ہے فرمایا فتحت لہ من ابواب الجنہ اللہ تعالیٰ دے واسطے جنت دے 8 دروازے کھول دیندا ہے
اللہ سونے وضو کرن والے واسطے جنت دے 8 دروازے کھل گئے نے فرمایا جنت دے 8 دروازے کھل گئے نے اس واسطے کہ انہیں وضو چنگی طرح کیتا ہے انہیں ساری زندگی اپنے آپ نو پیشاب دے چھٹیاں تو بچا کے رکھیا ہے اپنے آپ نو پاک رکھیا ہے طہارت دا خیال رکھیا ہے اج میں رب نے نو صلہ کی عطا کیتا ہے میں رب نے جنت دے 8 دروازے کھول دیتے نے جتھوں اے دا دل کرے جڑے دروازے تو دل کرے او دے چوں داخل ہو جاوے جڑا بندہ وضو تو بعد پڑھ دے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ اے میرے ویر تمہیں یاد کر لے دعاواں اللہم اجعلنی من التوابین وجعلنی من المتطہرین وضو کرن تو بعد دعا پڑھیا کر وضو دے فوائد تینوں دس رہا واں کہ طہارت ہی گل ہو رہی ہے طہارت دا کوئی فائدہ نظر نہیں آ رہا میں تینوں طہارت دے جناب فوائد دسدا چلا جاواں آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ گھروں نکلیا وضو کر کے اچھی طرح سنت دے مطابق وضو کر دے وضو بھی سنت دے مطابق تے اللہ دے دربار چ نیکی بھی اس طرح ہی مل پینا ہے نا کہ جڑی سنت دے مطابق ہے جدے اتے کالی کملی والے دی مور نہیں اس عمل دا مل پینا نہیں پینا آقا فرماندے نے جڑا بندہ گھر دے اندروں وضو کر کے نکل دے بسم اللہ پڑھ کے وضو کر دے تسی بھی پڑھ دے ہو اللہ سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے بسم اللہ پڑھ کے وضو کرنا ہے انج بسم اللہ پڑھیے تے وضو کر دے وضو جناب کرن لگے تے اپنے ہتھاں نو دھوندا ہے تے انج انگلیاں دا خلال بھی کردا ہے اس طرح انگلیاں دا خلال کرنا ہے تاکہ تیرے انگلیاں دے اندر جڑی جگہ ہے اے خشک نہ رہ جائے اللہ اکبر اپنی انگلیاں دا خلال کردا ہے ہتھاں دیاں انگلیاں دا اپنے ہتھاں نو چنگی طرح دھوندا ہے پھر اس تو بعد جناب کلی کردا 3 دفعہ اللہ اکبر پھر جناب نک دے اندر پانی نو چڑھاندا ہے پھر اس تو بعد اپنے چہرے نو دھو لیندا ہے آسمان تو آواز آندی ہے اے وضو کرن والیا تو ہتھاں نو دھوتا ہے بسم اللہ پڑھ کے وضو کر کے جڑے تو ہتھاں نال گناہ کیتے نے تیرے گناہ جھڑ گئے نے حتیٰ کہ نواں دے تھلوں میں تیرے صغیرہ گناہ نکل گئے نے اے وضو کرن والیا اگر تو کولی کیتی ہے تے زبان نال کوئی غلطی کیتی ہے کوئی گالی گلوچ کڈی ہے تے اللہ نے تیرے گناہ معاف کر دیتے نے وضو کرن دی برکت دے نال تیرے گناہ نکل آئے نے باہر آ گئے نے اللہ فرماندے نے حتیٰ کہ جدوں نے اپنے چہرے نو دھوتا ہے اے جڑیاں تیریاں اکھاں دیاں پلکاں نے اے دے اندر بھی گناہ جڑے ہیں نے اللہ نے وضو کرن دی برکت دے نال تیرے صغیرہ گناہ معاف کر دیتے نے پھر اللہ فرماندے نے انہیں جناب اپنیاں کونیاں نو دھوتا ہے بازواں نو کونیاں تک پھر اپنے سر دا مسا کر لیا اللہ اکبر اپنے سر دا مسا کیتا ہے پھر جناب اپنے پیراں نو دھوتا ہے تے پیراں دیاں انگلیاں دا بھی خلال کیتا ہے انج جناب کھبی چیچی دے نال اپنیاں انگلیاں دا خلال کرنا پیراں دیاں انگلیاں دا کہ جڑی او دے اندر جگہ او خشک نہ رہ جائے انج جناب سجے ہاتھ دی جناب چیچی دے نال کھبے ہاتھ دیاں انگلیاں دا خلال کرنا ہے مینوں ایک حدیث یاد آئی میں تینوں سنا دیواں سیدنا علی المرتضی سب کہہ دیو رضی اللہ تعالیٰ بیان کر دینے آقا فرمان دینے اگر تیرے تے غسل واجب ہے تے غسل کر دیاں
غسل کر دیاں انج تین چلو پائے نے تو اپنے سر دے اندر اپنے سر دا مسا کر رہا ہے اگر تیرا وال کوئی خشک رہ گیا تو اسا تیرا جہنم دے اندر جائے گا تے سیدنا علی المرتضیٰ فرماندے نے میں جدوں دی پیغمبر دی حدیث سنیے میں اپنے وال کدی ادو زیادہ وڈے ہونی نہیں دیتے کہ جنہیں وال چھوٹے ہون گے انہیں جناب زیادہ تر رہن گے اللہ اکبر اللہ اکبر وضو کرنا ہے تے جناب اچھی طرح دے نال کرنا ہے اللہ فرماندے نے وضو کریں گا وضو کرن دی برکت دے نال میں رب تیرے جڑے گناہ نے معاف کر دیواں گا اللہ اکبر اگر کوئی بندہ مسجد دے اندر آ کے آمینہ دلال علیہ السلام نے فرمایا کہ کئی بابے نے نا ساڑھے کوئی بچہ مسجد دے اندر آگے پیشاب کر دینا تے بڑا گسا چڑھ دا یہ بچیاں لئے مسیحت ہی رہ گئی ہے بڑی معذرت دے نال میں گال کر رہا کہ بچے اگر مسجد دے اندر نہیں ہوں گے ایک آج بچے نے کل دے ساڑھے نمازی نے مقتدی نے انہاں بچیاں نال اساں پیار نہیں کرنا تے کنہ نے کرنا اس واسطے سانو نرم مزاجی کو کم لینا چاہیے آقا علیہ السلام بیٹھے نے ایک بندہ آیا مسجد دے اندر آ کے انہیں مسجد نبی دے اندر پیشاب کر دیتا ہے آقا علیہ السلام دے صحابی اٹھے نے انج اٹھ کے سارے انہوں مارن لگے نے میرے آقا فرماندے نے اوے میرے صحابیو بہ جاؤ انہوں اچھی طرح پیشاب کر لین دیو واہ کملی والے سونیا محبوبا تیری فہم و فراست تو قربان جاواں اللہ اکبر میں قربان جاواں کیڑا کملی والا ہے تنوار دیواں میں منوار دیواں عبداللہ دے چھن تو میں چھنوار دیواں اللہ دی قسم کالی کملی والے نے اے بندے نے آ کے مسجد دے اندر مسجد بھی او مسجد ہے جڑی دنیا دیاں مسجداں نالوں سب نالوں آلہ ہے تے پیغمبر بھی سب نالوں آلہ آقا علیہ السلام دے سامنے انہیں آکے مسجد دے اندر پیشاب کر دیتا ہے آقا فرماندے نے میرے صحابیو ٹھہر جاؤ انہوں چنگی طرح پیشاب کر لین دیو انہیں پیشاب کیتا ہے آقا فرماندے نے ایک ڈول لے کے آؤ میرے صحابی آئے نے تے انج پانی ڈول دے اندر لے کے آئے نے مسجد نبی کچی سی میری سرکار نے انج پانی بہا دیتا ہے اے میرے ویر تیرے تے میرے واسطے ایک آئیڈیل ہے تیرے تے میرے واسطے ایک نمونہ پیغمبر ہے کہ اے دنیا والے ہو اگر آج بھی کوئی مسجد دے اندر بدو آ جائے آج بھی کوئی بچہ غلطی دے نال مسجد دے اندر پیشاب کر دوے تے اس مسجد نو دھونا کس طرح این جناب پانی بہا دینا ہے اللہ اکبر اگر تیرے برتن دے اندر کتا منہ مار جائے آقا فرماندے نے پہلی دفعہ یا آخری دفعہ مٹی دے نال دھو لو 7 دفعہ برتن نو دھو لو اللہ برتن نو پاک کر دوے گا سیدنا ابو ہریرہ بیان کر دینے رضی اللہ تعالیٰ عنہ کہ اگر بلی تواڈے برتن دے اندر منہ پا لوے پھر انہوں ایک واری دھو لو اینا ہی کافی ہے کیونکہ اے بلی اووے جڑی بار بار تواڈے تے میرے گھراں دے اندر آن جان والی ہے بلی اگر تواڈے برتن دے اندر منہ مار جاوے وہ برتن نو ایک واری دھو لیا جائے تے کافی ہے اگر کتا جناب تواڈے برتن دے اندر منہ مار جائے تے انہوں جناب تساں 7 واری دھونا ہے پہلی یا آخری دفعہ مٹی نو استعمال کر لینا ہے اوے میرے ویر اے ساریاں چیزاں منو تے تینو کنے دسیاں نے کالی کملی والی سرکار نے دسیاں نے
اس لئی تے میں محبت دے نال کیا کرنا وا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا طہارت دے مسئلے دسے نے تے آمینہ دلال نے تینو چلن دا طریقہ دسیا تے عبداللہ دے در یتیم نے تینو قربانی دے مسائل دسے نے تے آمینہ دلال نے تینو نماز پڑھن دا طریقہ دسیا تے آمینہ دلال نے تینو والدین دی فرما برداری دا ادب و احترام دسیا تے آمینہ دلال نے عورت دا عزت تے مقام دسیا تے عبداللہ دے در یتیم نے وڈیاں دی جناب احترام کرنا تے چھوٹیاں تے رحم کرنا تینو دسیا تے آمینہ دلال نے اس واسطے میں محبت دے نال کیا کرنا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے پر ہادی نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا محشر دے دن جد دھوپ نے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آنا دربان جنت کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا ان اللہ یحب التوابین ویحب المتطہرین۔ اللہ کو دعا ہے کہ اللہ جو سنیا سنایا اللہ ایدے تے عمل دی توفیق عطا فرمائے صحیح معنیاں دے اندر سانو طہارت حاصل کرن دی پاکی صاف ستھرا رہن دی دین دے مطابق اللہ چلن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔